السلام علیکم جی۔ ایس ٹائم کرنڈی دے سوٹ دے وچ میں تہاڈے نال گل کر رہیا تے میں تہانوں دکھان لگا۔ میں اج تہانوں سارا دکھاؤں گا۔ خاصے دن ہو گئے میں ویڈیو نہیں بنائی سی۔ اوہ تاں نہیں بنائی سی وی روزے رکھے سیگے تے روزے دے وچ بہتا بول نہیں ہوندا۔ تے میری کوئی قدرتی گل آ وی شروع توں روزیاں نال کوئی بندی نہیں، اینا کو روزہ لگدا نا وی جے میں جھٹ بول لواں تاں فیر جمع ہی ساہ سک جاندے۔ اونج ایہہ کم کم کر کے نا تے اوہ سوں جائیدا سی وی اینی طاقت نہیں بچدی سی ویڈیو بنان دی۔ اوہ تاں کر کے میں فیر روزیاں چ گھٹ بنائیاں۔ اللہ کرے روزے، ادھ ہو گیا روزیاں دا، 15، 16واں اج تے بس گئے۔ فیر روزیاں توں بعد آپاں روز گل کریا کراں گے۔ تہانوں میں پہلاں دکھانا، جو جو میں کیتا سارا اوہ دکھانا، فیر آپاں اوہ سبزی ول چلاں گے۔ اک تاں آہ دکھایا تہانوں وی 16 دری نوں آپاں پلستر کر رہے آں۔ مستری لگے آ، مستری گئے آ اوتھے۔ ایس ٹائم اوہ گھنٹہ چھٹی کردے آ۔ لگے ہوئے آ مستری اونج تے اوہ گئے اپنا، چھٹی کیتی اوہناں نے گھنٹہ کو تے فیر آ جان گے مڑ کے۔ تے دکھا دے پلستر ہوندا، دیکھ لیا۔ اوہ جھٹ تے مستریاں نے آ جانا، فیر اسیں تہانوں اوہ وی دکھا داں گے۔ اچھا، ہور ایہہ کیتا وی اک اسیں، اوہنوں کی سددے آ، ہاں، شجرکاری مہم، شجرکاری مہم اسیں کیتی۔ اوہدے چ اسیں لائے آ پودے، کوئی پھلاں دے، کوئی کداں، کوئی کداں، آہ لائے سارے۔ آہ بوتل برش، گمیاں لیاندیاں پتوکی دے اتوں جی۔ ڈاکٹر کامران سندھو صاحب تے اک ہور دوست آ جی، اوہناں نے سانوں اوتھوں پودے گھلائے تے اوہ پودے فیر لائے آ، گمیاں لائی آ۔ ایتھے آہ گمیاں ایداں کر کے لائیاں وی اوہ چھاں آلیاں تے گلاب آ وچ کالا، نیلا، پیلا، چٹا، اوہ وی اسیں سڑکی دے اتے سجے کھبے اسیں لایا گلاب۔ ایدھرلے پاسے آہ ساڈی کڑی کول وی گلاب آ، گلاب دا پھل آ، دیکھو۔ آہ دئیں۔ پڑھن چلی؟ اچھا جی۔ آہ ایداں گلاب آ، آہ لال آ، ایداں ہور رنگاں دے وچ وی آ۔ اچھا، فیر اوہدے چ بوٹے دوئے وی سی، آہ کھان پین والے بوٹے، پھلاں والے بوٹے۔ آ جاؤ، میں تہانوں دکھاواں۔ ہوندا ایداں جی گل آ وی ساڈے اج بدل جیہا ہو رہیا۔ اک واری بدل دکھا گھما کے سارا۔ بڑا سوہنا موسم بنیا اج، ٹھنڈ جیہی بنی آ تے اوہ بولن دی گنجائش بنی نا اج روزے نال، تے تاں فیر میں آکھیا وی بنانے آں۔ مینہ وی سویرے پیا، کوئی مٹھا مٹھا مینہ پیا تے اوہ فیر ہن کوئی رکیا ہے مینہ وچ۔ اچھا، تے فیر اوتھے تہانوں سبزیاں وی دکھاواں گے جا کے، کھیرا ٹماٹر دی کی صورتحال آ، گل کتھے کھڑی آ، اوہ وی تہانوں سارا دسدے آں۔ پر پہلاں تہانوں شجرکاری مہم دکھا لئیے وی اوہدے چ کی اسیں لایا، کی کی لایا۔ بوٹے پھلاں، آہ وی گمیاں لائیاں، آہ ایداں لین دے وچ لائیاں، ایہہ آہ لین دے وچ، آہ لین دے وچ لائیاں گمیاں۔ ایہہ وی اب کہنا، ایہہ چھتری بناندی اے 5-5 مرلیاں دے وچ نا، ایداں وچوں مینہ وی نہیں آندا ایہدے۔ ایہدے چ کاں وی نہیں آ کے بہندے، ایہدے ہیٹھ بندہ بہہ کے روٹی کھا سکدا، کیڑا پتنگا وی نہیں چڑھدا ایہناں تے۔ ایداں ہوندیاں ایہہ کوڑیاں۔ گمیاں سددے آں بکہنا۔ اک ہوندی اے تریک، اک ہوندی اے ڈیک، اک ہوندی بکہن، اک ہوندی گمی۔ ایہہ گمی اے میں کہندا، آ جا۔ اچھا، اوہ فیر میں تہانوں آہ دسدا، سچ نال نال میں دسنا سی وی احاطہ وی میرا، اللہ خیر رکھے، تہاڈی دعا دے نال پورا ہو گیا۔ سیانے کہندے آ وی سونا کڑاہی اوٹے نہیں رہندا۔ وی احاطہ اللہ کرے بن گیا، ہن رب ڈنگراں دی وی رونق لاؤ گا انشاءاللہ۔ احاطہ وی میں تہانوں دکھانا، پر جیہڑی گل آ پہلاں آپاں شجرکاری مہم کر لئی۔ ایہہ بندیاں نوں نا جی پودے لانے چاہیدے آ، پودے ضرور لاؤ۔ سیانے کہندے آ وی کوئی بابا سیگا خاصی عمر دا، تے اوہ بوٹا پیا لاوے چھاں والا، تے اوہنوں کسے نے کہیا وی بابا، وی ڈنگ تیرے تھوڑے رہ گئے، توں کنا کو جی لینا، وی جد نوں ایہنے ہونا وی توں ایہدی چھاں چ تاں بہنا نہیں۔ اوہ کہندا، پت، جیہدی چھاں چ میں زندگی لنگھا تی، اوہ وی تاں کسے نے لایا سی۔ ایداں آ اک دوئے نوں، آن والی نسل نوں بس سب توں وڈا تحفہ جیہڑا آپاں دینا نا، اوہ بوٹیاں دا تحفہ ہوندا۔ آہ 16 دری اے نا، ایہدے وچ میں ایداں، اس پاسوں پیندی سی دھپ 16 دری نوں، اس پاسوں دھپ پیندی اے تے اوہ اس پاسے فیر بوٹے، تھوڑا جیہا دور رہ میرے توں۔ ایہدے تے اس پاسے دھپ پیندی سی، فیر اسیں آہ ایداں لین لائی بوٹیاں دی۔ آہ بوٹے ساریاں توں پہلاں لائے سی، وڈے وڈے آ، کہندے چھیتی ہو جاندا۔ ایہنوں کونو سددے آں۔ بس ایہدا ایہہ تھوڑا جیہا کہندے وی ایہہ سوئی گیس بناندا، ایہہ آکسیجن نئیں بناندا، ایہدا ایہہ نقصان آ۔ فیر اسیں سوچیا وی چلو 4 دن ایہدے نال گزارا کراں گے، فیر ایہنوں پٹ داں گے۔ وچ ایہدے گمیاں لائیاں۔ آہ لائے بوٹے کونو دے سوئی گیس والے، تے آہ وچ لائی آ گمیاں۔ فیر اگے آہ ویل لائی آ، آہ گلاب آ، آہ کالی مرچ دا بوٹا۔ کالی مرچ، اللہ جانے اوہ کالی مرچ دی کئی بندے کہندے وی ویل ہوندی جیہنوں اصل کالی مرچ لگدی۔ ایہہ بوٹا ایتھے ہے پرانے لگے ہوئے، مرچاں جیہیاں لگدیاں، پر اوہ کالی مرچ اوداں بندی نئیں جداں ہوندی۔ ہن اللہ بہتر جاندا وی کالی مرچ کیہڑے علاقے چ ہوندی آ، ایہدا بوٹا ہوندا، ویل ہوندی یا کی گل ہوندی۔ ساڈے اونج ایہہ علاقے چ دا ایہہ پھل ہے نئیں۔ اچھا، آہ پلکھن آ جی، آہ پلکھن لایا سی پچھلے سال، ایہدی جڑ چل گئی آ، ہن ایہنے آپے ای پتے کڈھے آ آپدی مرضی نال۔ آہ پلکھن نے، پلکھن دی جیہڑی چھاں نا جی، میں کہندا ایہدے ورگی چھاں کوئی نئیں پلکھن ورگی۔ ایہہ اک میں برنا وی لایا، پرلے پاسے برنا وی لگا، سکھ چین دے بوٹے وی لگے آ، چھاں والے بوٹے سارے لبھ لبھ کے لائے۔ تے آہ پھلاں دے لائے آ، آہ جیہنوں کہندے آ نا کھٹے، کھٹیاں نوں کی سددے؟ ترش، ترش پھلاں دے بوٹے آ ایہدے چ، کنو، مسمی، مالٹا، فلوٹر، مٹھا، ایداں کر کے ایہہ لائے آ اسیں۔ ہجے 5 کو مرلے لائے آ، نال ہور وی ایداں لاواں گے، ودھا کے لاواں گے۔ امرود وی لایا۔ اوہ ٹوبہ ٹیک سنگھ میرے نانکے رہندے آ، ٹوبے دے وچ زمین باغ بڑے ماندی۔ میرے مامے نے نا ایداں 10-20 مرلے لائے ہوئے آ، لے اوہ سارے رشتے داراں نوں وی بھیجدا، آپ وی کھاندا۔ تے اوہ میں سوچیا، میں کہیا یار اسیں وی ایداں ای لا لیندے آں کوئی 20 مرلے، کوئی کنال، تے آپ وی کھائے، نالے کوئی آئے گئے نوں کھلایا، نالے کسے بھین بھرا نوں بھیجے ہیں۔ آہ ایداں کر کے بوٹے سارے لائے۔ اوہ بوٹا لگا، اوہ لوچے دا، لوچا، کلوچی، کلیچی، ایداں کر کے آ۔ ایڈے ایڈے ہوندے آ، پتہ نئیں ہن لوچا، لیچی، لوچا، ایداں کر کے کوئی اوہدا ناں، پکا ناں نئیں، کیونکہ ساڈے علاقے دا پھل نئیں ہے۔ میں کہندا ناں وی اسیں آپ ای ایہنوں رکھیا۔ اوہ بوٹا، اوہدے نال انار کھلوتا، پراں سوہانجنا۔ سوہانجنے نے ہن پتے کڈھنے آ۔ سوہانجنے دا وڈا درخت وی کھلوتا، اوہ ساڈے گھر آ، اوہ پتے کڈھدا۔ ہجے کڈھنے آ اوہنے پتے، تھوڑے تھوڑے کڈھے، اوہ تہانوں دکھا دیندا۔ آہ وی انار آ۔ تے ہن گل آپاں گاہاں توریے، اوتھے چلیے۔ حاطہ دکھا دے اک واری، حاطہ توں ایتھوں کھلو کے آہ نکر چوں دکھا دے ایداں، فیر ایداں ای پروں دکھا دیندے آں۔ تے ایداں موٹر نہ وچ دکھا، کوئی اوہ نہ ہووے پٹ کے لے جے، جیویں ڈومنا ماکھی کوئی چو کے لے گیا۔ تاں کھلو کے ایتھے دکھا۔ لو جی، آہ مینوں تاں آ لین دے، دکھا۔ آہ جی ساڈا حاطہ نا، ایہدے آ رہیا وچ میں پھل لگ ڈگے نا۔ واہ جی، آہ کھرلی ایداں بنائی جی، توں تھوڑا جیہا دور ہو، میں آہ کھرلی بنائی اے ایداں 70 فٹ، تے ایداں اوہ پلر لا کے نا وچ بوہڑ آ گیا، ہوادار، ہوادار کم ہو گیا۔ تے اللہ نے چاہیا وی آہ رونق بن گئی، سوہنا لگدا حاطہ۔ تے آہ دو کٹے آ، دو مجھاں، اک اوہ کٹا نکا پراں بیٹھا۔ آہ لون دا ڈالا دکھا دے میں کراں۔ اچھا، ہن چلیے سبزیاں ول چلیے، آ جا، گل بات کردے جاندے آں، نالے آپاں چلدے۔ آہ سڑکی دکھائی، پھلاں دے بوٹے لگے، پھلاں دے بوٹے ہن پتے پُتے کڈھ رہے آں۔ آہ دکھا، آہ سوہانجنا، آہ بوٹا سوہانجنے دا، آہ جیہڑا کھلوتا نا سارا، ایہہ سوہانجنے دا، تے پتے کڈھ رہیا ایہہ۔ ساڈے کول غلطی ہو گئی، اسیں ایس واری ایہنوں چھانگیا نئیں۔ تے آہ برنا، ایہدے وچ برنا کھڑا، ایہنے پتے نئیں ہجے کڈھے۔ آہ تاں گمی اے نا وچ برنا۔ تے اوہ لسوڑی کھلوتی آ، اوہ اوتھے۔ اوہ لسوڑی آ، تے لسوڑی دی چھاں وی بڑی ہوندی، گھٹ کالی چھاں ہوندی لسوڑی دی، تے اوہ وی اللہ کرے دناں چ آئی۔ اچھا جی، تہانوں ہن دکھانے آں سبزیاں دا، کوئی کرانے آں تہانوں وی سبزیاں ساڈیاں کتھے کھڑیاں، کی بن رہیا، کی ریٹ لگ رہیا، کتھے گل کھڑی آ، اوہ تہانوں سارا دکھانے آں۔ خاصے دن ہو گئے تہانوں دسیاں نئیں سی کوئی گل بات کوئی سبزی دی۔ آہ سامنے جی کھیرے، میں تہانوں دسیا سی اودوں وی کھیرے اللہ نے چاہیا، چلو اوتھے جا کے دسدا۔ موسم اللہ کرے بہت سوہنا جی، تے بدل جیہے ہوئے آ۔ پچھے اج کنواں روزہ؟ 17واں۔ اج ماشاءاللہ 17واں روزہ جی، پچھے 12 سمجھ لو رہ گئے، 13 رہ گئے۔ تے ایداں ای بدلاں بدلاں جے ٹپ جان تاں بڑی گل آ۔ اچھا جی، ہن توں تھوڑا جیہا دور رہنا، میں ویسے دکھا دیواں۔ آہ کھیرے آ جی، کھیرے تہانوں دسیا سی، ماشاءاللہ ہن ایس ٹائم اپنے جوبن تے جا رہے آ کھیرے۔ دھپاں لگیاں سی، مومی لفافہ لاہ تا۔ میں کہندا مومی لفافے توں بعد آپاں اج دکھا رہے آں لتھے آ۔ ہاں، ایداں کر کے دکھا دے۔ کوئی ہوا ہوا چلی اے نا ویلاں وچوں، ویلاں ایتھے پہنچیاں ہوئیاں سی، اوہ تاں ہوا چلی اے، وچوں کچھ ڈگیاں ویلاں ہوا نال۔ آہ میں دکھا دنا، آہ دکھا دے وی، آہ ویلاں ویکھ کے۔ آہ دے نا انج کر کے کوئی ویلاں ہیٹھاں آ گئیاں ہوا کر کے۔ تے توں گانہاں آ جا۔ تے آہ ہن آہ منڈے ساڈے دے توڑ رہے کھیرے۔ سلام علیکم کر لو یار، مانگے تاں کھلو۔ سلام علیکم کر۔ ہیں؟ شرم آ بھائی، توں کرنی سلام علیکم؟ ہیں؟ کھڑا ہو۔ آہ دیکھو جی، سلام علیکم کر۔ تیرا ناں کی اے؟ مصطفیٰ بھائی۔ یار توں اتے چڑھا دیا کر وی، گل میں کرنی توں۔ مصطفیٰ بھائی اے جی ساڈے، ماشاءاللہ، سارے روزے رکھے آ، روزے دے وچ اپنی پوری ڈیوٹی دتی اے جی۔ اللہ تعالیٰ ہمت دیندا بندے نوں، اللہ تعالیٰ نیت دا پھل دیندا۔ میں کہنا ایہہ وڈی گل آ۔ اسیں وی کردے آں اپنا ڈیوٹی، اسیں وی کردے آں، پر ایہدی ڈیوٹی بڑی سخت ہوندی اے۔ ایہنے ڈیوٹی وی کیتی، نال روزہ وی رکھیا، تے اللہ دی ذات برکت پان والی۔ ہن کی ہو رہیا جی؟ کھیرے توڑ رہے آں جی۔ ایہہ کھیرے اسیں آہ شاپراں چ بھیجی دے آں۔ آہ کھیرے آ جی، سارے کھیرے ای آ۔ تے کھیرا کداں ہن جا رہیا؟ کوئی میں کہنا کوئی ریٹ مٹھا ہویا۔ ہاں جی، ریٹ بڑا۔ کھیرے دا نا جی ریٹ کوئی مٹھا ہو گیا۔ اوہ مٹھا تاں ہو گیا وی روزیاں دے وچ کھیرے نہیں کھا ہوندے۔ کھیرے کون کھاندا روزیاں چ؟ تاں پکوڑے، سموسے بندے، ہیں؟ ہاں جی۔ ہاں، کوئی ہور ایداں دیاں شیواں کھاندے آ، کھیرے بھلا کھا ہوندے روزیاں دے وچ؟ پر ایہہ روزیاں روزیاں کم مٹھا تے گانہہ اللہ کرے ٹھیک ہو جوگا، ہیں؟ ہاں، تے ایہہ وی ہن اتر رہے آ، ماشاءاللہ اپنا اتردے ٹھیک پئے۔ ہن اسیں لے کے چلدے آں تہانوں گانہہ اگلی سبزی وچ۔ تے ایتھے سٹاپ کر لاں ہن تے بول بول کے میرے، ہیں۔ لو جی، آہ کھیرے لگے وکھانے آں تہانوں وی آہ باہروں ہن دیہندے آ کھیرے لگے ولاں نوں۔ ایداں ماشاءاللہ کھیرے لگے دیکھدے۔ ایداں پورے ٹنل دے اتوں ہن دوروں ای ویکھدے آ وی کھیرے لگے ایداں۔ ایتکی اوہ ککر ککر پیا نا، تے نمباں ہن پھٹن دا ناں ای نہیں لے رہیاں۔ ہر شے پھٹ گئی آ، ہر شے نے پھوٹ مار لئی آ، کنبلاں کڈھ لئیاں ساریاں درختاں پودیاں نے، پر ایہہ نمباں پھٹن دا ناں نہیں لے رہیاں۔ تے اوہ کھیرا تہانوں اگے وکھاتا، تے کھیرے دے جیہڑا باہرلے سائیڈ تے لایا نا اسیں کریلا، آہ باہرلے پاسے، تے آہ کریلا وی تسیں ویکھ لو وی ہن ایہہ ماشاءاللہ تر پیا کریلا وی۔ ایہہ گرمیاں دا کریلا۔ یار میں تینوں کنی واری کہیا وی تھوڑا جیہا دور رہیا کر۔ توں پہلی واری دیکھ رہیا، توں تاں ایتھے روز میرے کول ای ہنا۔ آ جا، ہن گانہہ دکھانے آں ٹماٹر۔ آہ ایداں ای جی ٹماٹر آ ہن ہرے رنگ دے، تے ایہہ آ وی ہن دکھن لگ گئے جی دوروں ای لگے ہوئے۔ ایداں ای پورے ٹنل دے وچ نا دوروں کھلوتے آں وی دیکھدے آں وی ٹماٹر لگے آ گچھے انگوراں طرح۔ تے اللہ خیر رکھے، جدوں ایہہ لال ہو گئے نا تے اوہ فیر سوہنی آؤگی ویڈیو وچ بنی ہوئی۔ ایداں ٹماٹر لگے۔ ایہہ اگے اسیں لائے سیگے پودے والے تے ایتکی اسیں لائے آ ویل والے۔ آہ وچ لائیاں آ بانساں دیاں سپورٹاں لائیاں، ایداں ای اسیں کھیرے نوں لائیاں سی، ایداں ای ٹماٹر نوں لائیاں وی ایہہ بھار چکنا ایہناں نے۔ وچالے نا اک اک بانس دی سپورٹ لائی اے وی بھار چک لین گے۔ آہ میرے مگر کالی توری آ، کالی توری دیاں ویلاں ہجے چڑھ رہیاں۔ ہن جدوں ایہہ پوریاں چڑھ جان گیاں نا تے فیر تہانوں دکھاواں گے۔ ٹماٹر جدوں پک گئے، لال ہون لگ گئے، اودوں تہانوں دکھاواں گے۔ ایدھروں کالی توری چڑھ جوگی تے باقی شملہ تے ہری مرچ آ، اوہ اوداں دی اوداں ای آ۔ اوہنوں جدن تڑائی ہوئی نا تے اوہ ٹٹدیاں فیر تہانوں دکھاواں گے، اوہ فیر نال گل بات کراں گے۔ اج دی ویڈیو ایتھے تک ای آ، قبول کریو جی۔ السلام علیکم۔